واللیل اذا یغشا والنہار اذا تجلی وما خلق الذکر والانثی ان سعیکم لشتی۔ سامعین محترم، سورۃ اللیل مکی سورت ہے اور اس سورت دیاں 21 آیتاں نے۔ اللہ خالق و مالک نے اس سورت دے اندر سارے انساناں دیاں بنیادی دو قسماں دا تذکرہ فرمایا کہ ایک طرف وہ لوگ نے جڑے ایمان والے نے، اسلام والے نے، عقیدہ توحید اور عقیدہ سنت والے نے، اللہ دی توحید دے علمبردار نے، سنت دے چوکیدار نے، اللہ اور او دے پیغمبر دے اطاعت گزار اور فرما بردار نے، اور اے ہوئی کامیاب نے، اور اے ہوئی جنت دے حقدار نے۔ اور دوسری قسم جڑے کافر نے، منافق نے، فاسق نے، فاجر نے، اللہ دے نافرمان نے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نافرمان نے، توحید تو بیزار، سنت تو اوازار، شرک دے اور بدعات دے دلدار، اے دنیا اندر ناکام اور نامراد ہو کے اللہ دی جہنم دے حقدار۔ بڑی اہم صورت معاشرے دی اصلاح اور تربیت دے حوالے دے نال کہ جیڑا بندہ چاہندا ہے کہ میں اپنی دنیا دی زندگی اندر اس بات دے نتیجے تے پہنچ جاواں کہ میں جنتیاں والے اعمال کر رہا ہاں، میرا ٹھکانہ آخرت اندر جنت ہوئے گا، یا میں جہنمیاں والے اعمال کر رہا ہاں، میرا ٹھکانہ آخرت جہنم ہوئے گا۔ اگر کوئی بندہ اپنے آپ دا محاسبہ کرنا چاہندا ہے میں جنتی ہاں یا میں جہنمی ہاں، تو سورۃ اللیل نو اپنے سامنے رکھ لوے، دن دی روشنی دی طرح انہوں یہ بات سمجھ آ جائے گی میں جنتی ہاں یا میں جہنمی ہاں۔ ایسا فارمولہ، ایسا نسخہ اللہ نے سورۃ اللیل اندر بیان کر دیتا ہے، اور معاشرے اندر خرابیاں دے حوالے نال جتنیاں باتاں سن اللہ تعالیٰ نے انہاں دا رد کر دیتا ہے۔ بڑے لوگ معاشرے اندر تانوں ملن گے جڑے آندے نے جی سارے ہی ٹھیک نے، جیڑا کوئی جتھے لگا لگا رہن دیو، ایویں ہی مولویاں بنایا ہے کہ انج کرو گے تے جنت لبے گی، انج کرو گے تے جہنم لبے گی۔ نہ کوئی جنت ہے نہ کوئی جہنم ہے، بس مر کھپ جانا ہے، دوبارہ کنے پوچھنا ہے؟ جویں دنیا تے اسی مال بڑا ہے، دولت بڑی ہے، نعمتاں بڑیاں نے، لہذا سانوں کون پوچھن والا ہے؟ جے اسی دنیا تو ختم ہو کے آخرت اندر چلے بھی گئے، جویں ایتھے ساڈی ٹھاڑ باٹ ہے ایویں جنتی بھی اساں ہی ہونا ہے، لہذا جیڑا کوئی جتھے لگا انہوں لگا رہن دیو، کوئی جزا سزا نہیں، کوئی ادا بدلہ نہیں۔ اللہ نے سورۃ اللیل اندر انہاں ساریاں گلاں دا رد کیتا ہے، عقلی دلائل بھی دیتے نے، نقلی دلائل بھی دیتے نے کہ یہ کیویں ممکن ہو سکتا ہے؟ ایک پاسے ایمان والا، توحید والا، سنت والا، ساری زندگی اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری کرنے والا دنیا تو چلا جائے تے وہ بھی بس اسی طرح او دا نہ کوئی بدلہ، نہ کوئی انعام، نہ انہوں کوئی احسانات دا بدلہ ملے، تے دوسری طرف کافر، منافق، مشرک، ظالم، دنیا تے ظلم کرنے والا، زیادتیاں کرنے والا، اللہ دے دین دا دشمن، رب دا نافرمان اور رب دے پیغمبر دا نافرمان، وہ بھی مر کے معاملہ ختم۔ تے ایک کائنات رب نے فضول بنائی ہے۔ سورۃ اللیل اندر اللہ نے ساری بات دا بھلیکھا کر دیتا ہے، پھر انہاں لوگاں دا بھی رد اللہ نے کر دیتا ہے۔ اے معاشرے اندر جملہ بھی اج زہر دا کام کر رہے ہیں، جدوں بھی کوئی توحید دی بات کرو تے لوکی اگوں چپ کر کے کہہ دیندے نے جڑے توحید والے نے انہاں کی کر لیا ہے۔ جدوں بھی کوئی بات کرو نماز دی، مساجد دی، مدارس دی، دین دی، قرآن دی، شریعت دی، نبی علیہ السلام دے فرمان دی، اگوں جواب لبدا ہے اینے سال ہو گئے نے مولویاں نو کلب دے ہاں، مولویاں نو واز کر دے ہاں، انہاں کی کر لیا ہے؟ انہوں آکھو دھوکھا نہ کر، فراڈ نہ کر، نمازی بن جا، وہ آندا نمازیاں کی کر لیا ہے؟ روزے رکھیا کر، وہ آندا روزے داراں کی کر لیا ہے؟ حج کریا کر، حج والیاں کی کر لیا ہے؟ یعنی ہر نیکی دے حوالے نال زہر والا جملہ معاشرے اندر عام پھیلایا جا رہا ہے، جی انہاں کی کر لیا ہے؟ سورۃ اللیل نو سامنے رکھو، اکھاں کھل جان گیاں، انہاں نمازیاں کی کر لیا ہے؟ انہاں رب راضی کر لیا ہے تے رب دے پیغمبر نو راضی کر لیا ہے تے اپنے آپ نو جنت دا حقدار بنا دیتا ہے، حالی بھی آندے ہو انہاں کی کر لیا ہے؟ تو بہرحال ادا رد بھی اللہ نے سورۃ اللیل اندر اکھاں کھول دتیاں نے عقلی نقلی دلائل دے کے کہ سمجھ آ جائے گی کہ انہاں دینداراں کی کیتا ہے تے انہاں بے دین نے اور دین دے دشمناں نے کی کیتا ہے۔ تو اللہ تعالیٰ نے سورۃ اللیل دے اندر کیا موتی، کیا انداز
انداز اور کیا نسخہ بیان کیتا ہے. اپنے اعمال تے جائزہ لئیے, اینو اج اتارو اپنے سینے اندر, دماغ اندر. میں اپنا جائزہ لواں, تسی اپنا جائزہ لو تے اسی غور کریے کیا ساڈے اعمال جنتیاں والے نے, اسی جنت اندر جان والے اعمال کر رہے ہیں یا اسی جہنم اندر جان والے معاذ اللہ اعمال کر رہے ہیں. تو اج رب نے سانو موقع دیتا ہے, اپنی اصلاح کیجئے, اپنے آپ نو تبدیل کریے. اے ہی کامیابی ہے. واز سن لینا, درس سن لینا, خطبات جمعہ سن لینا, ہر عالم دی طرز اور شعر و شاعری دے سارے معاملات, اے کامیابی نہیں. کامیابی اے وے واز سن کے, قرآن دی آیت سن کے, حدیث سن کے پھر اپنے تے جائزہ لیا جائے, ویکھیا جائے میں کتھے کھڑا سا 20 سال پہلا میری کیفیت کی سی تے 20 سال ہو گئے نے ایک آیت سن دیاں, رب دا حکم سن دیاں, ہن میں کیڑی جگہ تے کھڑا. اگر میرے اندر تبدیلی نہیں آئی, ضد ہٹ درمی ہے, قرآن و سنت تے عمل کرم دا جذبہ پیدا نہیں ہویا, تو سورۃ اللیل سانو چنجوڑن واسطے رب نے نازل فرمائی ہے. کیا اللہ نے بات ارشاد فرمائی ہے, پہلے ترجمے تے غور فرمانا, پھر میں ایدی تفسیر بیان کرنا. فرمایا بسم اللہ الرحمن الرحیم واللیل اذا یغشا, قسم رات دی جدوں خوب چھا جائے, رات دا خوب اندھیرا ہو جائے, اس رات دی قسم ہے. والنہار اذا تجلا, منو دن دی قسم ہے جدوں خوب روشن ہو جائے. وما خلق الذکر والانثى, پہلا معنی ہے ہر مخلوق دی قسم ہے, او مخلوق نارے یا مادہ ہے, میں ہر پیدا مخلوق دی قسم اٹھانا. وما خلق الذکر والانثى, دوسرا معنی ہے کہ جن نے مذکر و مؤنث پیدا کیتا ہے, میں اپنے پیدا کرنے والی خالقیت دی صفت دی قسم اٹھانا. مینوں صفت خالقیت دی قسم ہے کہ میں نر بھی پیدا کر سکنا, میں مادہ بھی پیدا کر سکنا, میں جدوں چاہواں جو چاہواں جویں چاہواں پیدا کر دیواں. مینوں اپنے پیدا کرنے والی صفت دی قسم ہے. تیسرا معنی وما خلق الذکر والانثى, جن نے ساری کائنات نو پیدا کیتا ہے اس ذات دی قسم ہے. صفت خالقیت ایک قسم ہے اور پوری ذات دی علیحدہ قسم ہے, یعنی جن نے ساری کائنات نو بنایا ہے اس ذات دی قسم ہے. فرمایا وما خلق الذکر والانثى ان سعیکم لشتیٰ, یقیناً تواڈیاں محنتاں تواڈیاں کوششاں مختلف نے. دنیا دے اندر, دنیا دی زندگی دے اندر کوئی کسے انداز نال محنت کرتا ہے, کوئی کسے انداز نال محنت کرتا ہے, ہر ایک دی محنت الگ الگ ہے, پھر نتیجہ بھی الگ الگ ہے. عقلی بات ہے جے محنت ایک جیسی نہیں, کوشش ایک جیسی نہیں, تے پھر نتیجہ ایک جیسا کیویں ہو سکتا ہے. لہذا فاما من آتا واتقى وصدق بالحسنى, جیڑے بندے نے اللہ دا دیتا مال اللہ دی راہ اندر خرچ کیتا, واتقى اور تقوی اختیار کیتا, رب جو حکم دین دے گا او دے مطابق زندگی گزاردا رہیا, جدے تو اللہ نے منع کیتا ہے او دے تو باز آندا گیا, رب دے حکم دے مطابق زندگی گزاردا رہیا, تقوی اختیار کردا رہیا. وصدق بالحسنى, اور اونے نیکی دی تصدیق کیتی, زبان نال بھی نیکی دا اقرار کیتا, عمل نال نیکی کر کے نیکی نو سچا کر کے وکھایا, نیکی دی تصدیق کیتی. اللہ فرماندے نے فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَىٰ, اسی او دے واسطے آسان دین تے عمل کرنا آسان کر دینے ہاں. فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَىٰ, اسی او دے واسطے آسان دین دین اسلام تے عمل کرنا بھی آسان کر دینے ہاں, آسانی دے رستے کھول دینے ہاں. وَأَمَّا مَن بَخِلَ وَاسْتَغْنَىٰ, جن نے بخل کیتا کنجوسی کیتی, اللہ دا دیتا مال اللہ دی راہ اندر خرچ نہ کیتا, گندا رہیا تے جوڑدا رہیا تے گندا رہیا, اسے انداز نال ساری زندگی برباد کر دیتی. واستغنا, تے بے پرواہ ہو کے اسلام تو زندگی گزاری, نہیں انہیں پرواہ کیتی قرآن دی آیت دی, نہیں انہیں پرواہ کیتی میرے پیغمبر علیہ السلام دے فرمان دی, بے پرواہ ہو کے لاپرواہ ہو کے غفلت والی زندگی گزاردا رہیا. وَكَذَّبَ بِالْحُسْنَىٰ, تے نیکی دی تکذیب کردا رہیا, نیکی نو جھٹلاندا رہیا, عملی طور تے بھی جھٹلایا, زبان نال بھی نیکی دا
दा इनकार कीता फरमाया फासानु यस्सिरू लिलुसरा असी ओदे वास्ते तंगियां दे राह खोल देने आ मुश्किलात दे राह खोल देने आ दुनिया दे अंदर भी मुश्किल वाली जिंदगी परेशानियां वाली जिंदगी गुजारेगा कब्रो बरज़ख दी भी मुश्किल तरीन जिंदगी ओदा मुकद्दर बन जाएगी कल क़यामत वाले दिन जहन्नम दी मुश्किल तरीन जिंदगी ओदा मुकद्दर बन जाएगी फासानु यस्सिरू लिलुसरा वमा युगनी अनहु मालुहु इज़ा तरद्दा फरमाया जिस माल ते मान कर दिया ये मुश्किल तरीन जिंदगी ते अमल करदा रहा जिस माल ते मान कर दिया इन्हें इस्लाम वाली तौहीद वाली सदका खैरात वाली तकवे वाली नेकी दी तस्दीक वाली जिंदगी ना गुजारी ओहो ही माल जिदों ये हलाक हुंदा होएगा तबाह हुंदा होएगा जहन्नम दा ईंधन बनदा होएगा ते वो माल दे किसे काम नहीं आएगा वमा युगनी अनहु मालुहु इज़ा तरद्दा एदा माल नू कोई फायदा नहीं देगा इज़ा तरद्दा जिदों ये जहन्नम अंदर फेंकिया जाएगा जिदों ये तबाह हुंदा होएगा जिदों ये बर्बाद हुंदा होएगा इन्ना अलैना लल हुदा अल्लाह फरमांदे ने हिदायत साडे जिम्मे में हिदायत साडे इख्तियार अंदर है असां हिदायत नू खोल खोल के बयान कर दिता है ते तुहानू इख्तियार दे दिता है व इन्ना लना लल आखिरत वल ऊला आखिरत भी साडे इख्तियार अंदर है दुनिया भी साडे इख्तियार अंदर है हिदायत कबूल करके आखिरत साडे कोलों हासिल कर ले या हिदायत तो महरूम रह के दुनिया दी जिंदगी ले ले दुनिया भी साडे इख्तियार अंदर आखिरत भी साडे इख्तियार अंदर तेरी मर्जी है दुनिया दी जिंदगी पसंद कर ले या आखिरत दी जिंदगी पसंद कर ले फरमाया फअनज़रतुकुम नारन तलज़्ज़ा अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने ओ लोगो रब ने सारे राह वाजे कर दिते जे लिहाजा मैं तुहानू नसीहत कर रहा फअनज़रतुकुम मैं तुहानू खबरदार कर रहा नारन तलज़्ज़ा जहन्नम दी अग तो जेड़े शोले मारन वाली है बड़ी सख्त अग जे बड़ा सख्त अजाब जे आखिरत नू तबाह ना करया जे दीन ते अमल करया जे दीन वाला रास्ता इख्तियार करया जे ला यस्लाहा इल्लल अशका फरमाया उस जहन्नम अंदर दाखिल होएगा ते बहुत बड़ा बदबख्ती दाखिल होएगा अल्लज़ी कज़्ज़बा व तवल्ला जिन्ने जुबान तो भी शरीयत दा इनकार कीता व तवल्ला या जुबान तो इनकार ते नहीं कीता अमली तौर ते इनकार करके मुंह फेरिया एराज कीता ए जहन्नम दा ईंधन ते जहन्नम दा बालन बनेगा वसयुजन्नबु हल्लतका फरमाया जरूर भी जरूर उस जहन्नम तो बचाया जाएगा जेड़ा तकवा इख्तियार करने वाला है जेड़ा मुत्तकी है अल्लज़ी युती मालहु यतज़क्का जिन्ने अपना माल तज़किये वास्ते खर्च कीता अल्लाह दी राह अंदर माल खर्च कीता रियाकारी वास्ते नहीं दिखलावे वास्ते नहीं एहसान चढ़ान वास्ते नहीं अपनी मशहूरी वास्ते नहीं वमा लि अहदिन इंदहु मिन निअमतिन तुजज़ा ओ किसे ते खर्च करदा ते ओदे कोलों किसे नेमत दे बदले दा लालच नहीं रखदा खर्च किस नीयत ते करदा तज़किये दी नीयत नाल खर्च किस नीयत ते करदा इल्ला बतिगा वजहि रब्बिल आला अपने बुलंदो बाला रब दा चेहरा तलाश करने वास्ते खर्च करदा है वाला सौफा यरज़ा अल्लाह फरमांदे ने जेड़ा इंज तकवा इख्तियार करके जिंदगी गुजार के आएगा मैं रब क़यामत वाले दिन ओनू राजी कर देवांगा क्या अल्लाह ने मोती परो दिते ने सूरह लैल अंदर कैसा अल्लाह अंदाज इख्तियार कीता है फरमाया वल्लैलि इज़ा यग़शा रात दी कसम जिदों छा जाए वन्नहारी इज़ा तजल्ला दिन दी कसम जिदों खूब रोशन हो जाए माना किए जिवें दिन और रात एक जैसे नहीं दिन दी कैफियत हो रहे रात दी कैफियत हो रहे रोशनी ते अंधेरा जिवें एक जैसा नहीं एवें आखिरत दी तैयारी करने वाला ते आखिरत तो गफलत तैयार करने वाला भी एक जैसा नहीं पहलियां कसमां अंदर ये तरबियत कर दी एवें ना समझिया जे बस जेड़ा जिथे लगा ठीक लगा जो कोई करेगा बस अल्लाह नू पता नहीं केड़ी नेकी पसंद आ जानी है बस अल्लाह नू केड़ा अमल पसंद आ जाना है भावें मैं सारी जिंदगी नाफरमानी कीती है मैं शिरक कीता है मैं कुफर कीता है मैं बिदअत कीती है पर जुबान ते एक ही जुमला पता नहीं अल्लाह नू केड़ा अमल पसंद आना है मैं ते छाला मार दी जन्नत च टुर जाना है अल्लाह फरमांदे ने अकल काम कर दी आ दिन रात वेन है जिवें दिन रात एक जैसा नहीं एवें मुत्तकी
نیکی تے نافرمان ایک جیسا ہے؟ ایویں میرا فرما بردار تے نافرمان او دا بدلہ ایک جیسا ہے؟ نہیں ہے، جویں چیزاں برابر نہیں۔ پھر قرآن دا دوسرا مقام فرمایا وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ۔ فرمایا جویں نبینے تے اکھاں والے برابر نہیں ہو سکدے، جویں دھوپ تے چھاں برابر نہیں ہو سکدے، جویں روشنی تے اندھیرا برابر نہیں ہو سکدے، جویں زندہ تے مردہ برابر نہیں ہو سکدے، ایویں دن رات بھی برابر نہیں، تے ایویں نیکیاں کرن والا تے گناہ کرن والا بھی برابر نہیں۔ واللیل اذا یغشا والنہار اذا تجلی وما خلق الذکر والانثی۔ فرمایا قسم ہے مینوں جو میں پیدا کیتا ہے نر ہوئے یا مادہ ہوئے، مانا کیے جویں نر اور مادہ برابر نہیں۔ کیوں جی نر تے مادہ برابر ہے، مذکر و مؤنث برابر نہیں، حالانکہ انداز ایک کے، سلسلہ نسل ایک کے، میاں بیوی دے جوڑے دے نال ہی اللہ اولاد عطا کردے، لیکن مرد اور عورت دا نظام کتنا مختلف ہے، پیدا کرن دے سلسلہ انداز ایک ہی، لیکن مرد اور عورت دے نظام مختلف، شکل و صورت مختلف، مزاج مختلف، فطرت مختلف، ذمہ داریاں مختلف، احکام و مسائل مختلف۔ جویں مرد اور عورت برابر نہیں، ایویں نیک بندہ تے بدبخت بندہ برابر نہیں۔ جویں وہ نظام ایک ہے پیدا کرن دا، ایویں دنیا دی زندگی ایک ہی ہے، دنیا ایک ہی ہے، زمین و آسمان دے درمیان ہی انہیں زندگی گزارنی ہے، پر عمل وکھرے وکھرے نے، نتیجہ وکھرا وکھرا ہے، احکام و مسائل وکھرے وکھرے نے، ایویں نیک بخت اور بدبخت یہ بھی برابر نہیں ہو سکتے۔ پھر اللہ تعالیٰ نے اگے واضح انداز میں بھی یہ بات ارشاد فرمائی ان سعیکم لشتی، دنیا اندر تہاڈیاں محنتاں بھی مختلف نے، ان سعیکم لشتی، دنیا اندر بڑے سیانے ہو، آندے ہو جو بیجو گے کل نو ہی کٹو گے، تے آخرت دا بھی یہی معاملہ ہے، جیسی کرنی ویسی بھرنی۔ جویں محنت مختلف ایویں بدلہ مختلف، جویں دی کوئی محنت کرے دنیا تے اوویں دا بدلہ دنیا تے، ایویں ہی آخرت دا معاملہ ہے۔ پھر واضح انداز نہ کو دلیلاں دتیاں فَأَمَّا مَنْ آتَا وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى، جیڑا بندہ اللہ دا دتا مال اللہ دی راہ اندر خرچ کردا ہے، وَاتَّقَى تے تقوی والی زندگی گزاردا ہے، پرہیزگاری والی زندگی گزاردا ہے، وَصَدَّقَ بِالْحُسْنَى تے نیکی دی تصدیق کردا ہے، نیکی دی راہ اختیار کردا ہے، عقیدہ توحید نو اپناندا ہے، سنت نو اپنے سینے تے سجاندا ہے، سنت دے مطابق زندگی گزاردا ہے، وصدق بالحسنى، عملی لحاظ نال ہر نیکی کر کے اپنا کردار پیش کردا ہے۔ اللہ فرماندے نے ہن کردار ایڈا اونچا پیش کردا ہے تے بدلہ بھی اوڈا ہی اونچا ہے، فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى، اسی آسان دین او دے واسطے مزید آسان کر دینے ہاں، او دے تے عمل کرنا او دے واسطے آسان ہو جاندا ہے، توحید واسطے جان دینا او دے تے آسان ہو جاندا ہے، سنت واسطے جان دینا او دے تے آسان ہو جاندا ہے۔ دین دے بڑے بڑے مشکل کام جڑے نے اللہ فرماندے نے میں عمل کرنے واسطے آسانیاں پیدا کر دینا، نماز پڑھنی او دے واسطے آسان ہو جاندی ہے، خطبہ جمعہ دے اندر اول وقت تے آنا، پہلیاں صفاں دی زینت بننا او دے واسطے آسان ہو جاندا ہے، اللہ دا دتا مال اللہ دی راہ اندر خرچ کرنا او دے واسطے آسان ہو جاندا ہے، سچ بولنا حق بات تے ڈٹ جانا او دے واسطے آسان ہو جاندا ہے، نیکی دا ہر کام اللہ فرماندے نے میں او دے واسطے آسان کر دینا۔ جویں نبی دے یاراں نے تقوی بھی اختیار کیتا ہے، اللہ دا دتا مال بھی اللہ دی راہ اندر خرچ کیتا ہے، نیکی دی تصدیق بھی کیتی ہے، اللہ نے دین تے عمل کرنا انہاں واسطے آسان کر دیتا سی۔ اور کتنا آسان ہویا ہے، وطن چھڑنا، علاقہ چھڑنا، اپنا گھر بار چھڑنا کتنا مشکل عمل ہے، لیکن کیا صحابہ واسطے بھی مشکل بنے ہیں؟ صحابہ نے ہر چیز قربان کر دیتی اللہ دے دین دی خاطر۔ وجہ کی ہے رب کہہ رہے نے جدو کوئی بندہ کوشش کر کے تقوی اختیار کردا ہے، مال اللہ دی راہ اندر خرچ کردا ہے، نیکی دی تصدیق کردا ہے، پھر میں رب مشکل تو مشکل کام او دے واسطے آسان کر دینا، دین تے چلنا آسان ہو جاندا ہے۔ نہیں پرواہ کیتی علاقے دی،
وطن دی مال دی دولت دی بیوی بچیاں دی ماں باپ دی اپنی خواہشات دی حتیٰ کہ اپنی پرواہ بھی نہیں کی تھی دین دی خاطر انہاں سب کچھ لٹا دیتا ہے کیوں فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَىٰ اللہ فرماندے نے آسان دین تے چلنا میں انہاں واسطے آسان کر دینا وَأَمَّا مَن بَخِلَ وَاسْتَغْنَىٰ وَكَذَّبَ بِالْحُسْنَىٰ تے جیڑا بندہ بخل کردا ہے اللہ دا دتا مال اللہ دی راہ اندر خرچ نہیں کردا وَاسْتَغْنَىٰ تے دین تو بے پرواہ ہو کے غفلت دی زندگی گزاردا ہے سجے کنوں سندا ہے کبے کنوں کر دیندا آندا عمل کنے کرنا ہے بے پرواہ لاپرواہ غفلت دا شکار ہے کدی انہوں اپنے گریبان اندر منہ پا کے سوچن دی سوچ نہیں آئی کہ میں سوچ ہی لواں میں دنیا تے آیا کس مقصد واسطے سا تے میں اعمال کر دے کس طرح دے ہاں وستاغنا بے پرواہ ہو جاندا انہوں نہیں پرواہ نہیں کوئی ضد لائی ہے قرآن دی گل نہیں مننی حدیث دی گل نہیں مننی نہیں نماز پڑھنی نہیں مسجد نہ تعلق جوڑنا نہیں ترجمہ پڑھنا نہیں میں اعمال کرنے نہیں میں اللہ دی راہ اندر مال خرچ کرنا جو مرضی کر لو او دی ضد ٹس تو مس نہیں ہوندی فرمایا بے پرواہی دی زندگی گزاردا ہے وَكَذَّبَ بِالْحُسْنَىٰ اور نیکی دی تکذیب کر دیندا ہے عملی طور تے انکار کر دیندا ہے فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَىٰ میں آسان دین تے عمل کرنا او دے تے واسطے مشکل بنا دینا وا مشکلاں آسان اور آسان دین تے عمل کرنا مشکل ہو جاندا ہے ہن نماز پڑھنی آسان عمل ہے کہ مشکل ہے اللہ اکبر کتنا آسان عمل کہ 24 گھنٹیاں دے اندر بڑا بندہ خشوع خضوع دے نال آرام سکون دے نال بھی 5 نمازاں پابندی نال اذان ہوندی ہی اگر مسجد اندر آ جائے تے پوری تسلی نال نماز پڑھ کے ذکر و اذکار کر کے بعد والیاں سنتاں پڑھ کے چلا جائے تو زیادہ ایک نماز تے آدھا گھنٹہ لگدا ہے نماز واسطے 24 گھنٹیاں دے اندر 2.5 گھنٹے اے آسان ہے اے نہیں عمل کرنا 18 گھنٹے خراب تے کھڑا ہو رہنا 18 گھنٹے دنیا دا مشکل ترین کام پٹھی اگے کھڑے ہو جانا کھلے آسمان دے تلے گرمیاں دی شدت دے اندر راجگیری دا مزدوری دا کام کر لینا اے مشکل ترین کام او دے واسطے آسان نے پر دین تے آسانی والے تے عمل کرنا او دے واسطے مشکل ہے کیونکہ انہیں نیکی دی تکذیب کیتی زد لگائی ہٹ درمی اختیار کیتی غفلت برتی لاپرواہی دا شکار ہو گیا اللہ فرماندے نے مشکلاں دے راہ آسان کر دینا مشکلاں دے راہ کھول دینا دنیا دی زندگی بھی مشکلات والی قبر و برزخ دی زندگی بھی مشکلات والی بن جاندی ہے فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَىٰ وہ دے واسطے تنگی ہے قرآن دی تلاوت ایک سوا پڑھن واسطے مشکل ترین عمل ہے پر اخبار روز 12 ورقے پڑھ لینی ہے فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَىٰ ذرا اپنے گریبان اندر منہ پا کے سورہ لیل دی اسکس وٹی تے اپنے آپ نو تولیے اگر تے نیکی دا راہ آسان ہے نیکی کرنا آسان ہے اے نیکی دے جتنے معاملات نے سارے تے عمل کرنا آسان ہے پھر میں مبارک بات پیش کرنا جنتیاں دے راہ تے چل رہے ہو اگر نیکی مشکل ہے اذان سن کے سر درد ہو جائے وقت تے اول وقت تے 12:15 بجے جمعے والے دن مسجد اندر نہیں آ سکتا مشکل ہے دکان چھوڑنی مشکل ہے اپنے کاروبار چھوڑنے مشکل ہے اپنی مصروفیات کو چھوڑنا پھر غور کر میں کس راستے تے چل رہا رب کہہ رہے نے اے کسوٹی اگر نیکی تیرے واسطے مشکل ہے پھر جہنمیاں تے راہ تے چلے ہیں جنتیاں والا راہ نہیں اپنی اصلاح کیجئے غور کیجئے فکر کیجئے سوچ پیدا کیجئے میں جنتیاں والے اعمال کر رہے ہیں یا جہنمیاں والے اعمال کر رہے ہیں فیصلہ میری تیری عدالت اندر ہے قرآن نے تے کھول کے رہنمائی کر دیتی ہے کیا یہ نالوں بڑھ کے کوئی رہنمائی دی ضرورت ہے کیا کوئی کمی باقی رہ گئی ہے جو اللہ تعالیٰ نے اگلی آیت اندر بیان کی تھی اِنَّا عَلَيْنَا لَلْهُدَىٰ ساڈے ذمے ہدایت رہنمائی ہے یہ نالوں بڑھ کے رہنمائی کی ہو سکتی ہے اگر نیکی دا راستہ آسان تو جنت والے اعمال کر رہے ہیں جنت دے راستے تے چل رہے ہیں اگر گناہ والے اعمال آسان پھر جہنم دے راستے تے چل رہے ہیں اور میں نہیں کہہ رہا نبی علیہ السلام نے خود ایسی تفسیر بیان کی تھی صحیح البخاری اندر روایت موجود ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی علیہ السلام بقی قبرستان دے اندر اپنے ایک صحابی نو دفن کرنے واسطے چلے جاندے نے خالی قبر دی تیاری اندر کچھ وقت باقی ہے نبی علیہ السلام قبر تے بیٹھ کے نصیحت فرما رہے نے آپ فرماندے نے میرے صحابہ اللہ نے نیک بخت لوگاں نو نیک بخت اندر لکھ دیتا ہے تے بد بخت لوگاں نو بد بخت اندر لکھ دیتا ہے اللہ نے جنتی لوگاں دے بھی نام لکھ دیتے نے اللہ نے جہنمی لوگاں دے بھی نام لکھ دیتے نے صحابہ عرض کر دینے اللہ دے نبی جی
کہ ਆ ਫਿਰ ਅਸੀਂ ਅਮਲ ਛੱਡ ਨਾ ਦਈਏ, ਅੱਲਾਹ ਦੇ ਲਿਖੇ ਹੋਏ ਤੇ ਇਕਤਫਾ ਕਰ ਲਈਏ। ਜੇ ਤੇ ਜਨਤੀ ਰੱਬ ਨੇ ਲਿਖਿਆ ਫਿਰ ਜੰਨਤ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾਵਾਂਗੇ, ਜੇ ਜਹੰਨਮੀ ਰੱਬ ਨੇ ਲਿਖਿਆ ਫਿਰ ਜਹੰਨਮ ਦਾ ਬਾਲਣ ਬਣ ਜਾਵਾਂਗੇ। ਸਾਨੂੰ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਕੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਜਦੋਂ ਰੱਬ ਨੇ ਜੋ ਲਿਖ ਦਿੱਤਾ। ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਹਾਬਾ ਇਸ ਹਦੀਸ ਦਾ ਇਹ ਮਾਨਾ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਨੇ ਲਿਖਿਆ ਆਪਣੇ ਇਲਮ ਦੇ ਨਾਲ, ਲਿਹਾਜ਼ਾ ਅਗਲੀ ਕਸਵੱਟੀ ਇਹ ਜੇ ਅਗਲਾ ਮਾਮਲਾ ਇਹ ਜੇ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਤੇ ਇਖਤਿਆਰ ਇਹ ਵੇ ਨਾ ਕਿ ਤੁਸੀਂ ਜਨਤੀਆਂ ਵਾਲੇ ਅਮਾਲ ਕਰੋ। ਜੇ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਮੈਂ ਜਨਤੀਆਂ ਵਾਲੀ ਲਿਸਟ ਅੰਦਰ ਰੱਬ ਨੇ ਮੇਰਾ ਨਾਮ ਲਿਖਿਆ ਜਾਂ ਜਹਨਮੀਆਂ ਵਾਲੀ ਲਿਸਟ ਅੰਦਰ ਨਾਮ ਲਿਖਿਆ, ਆਪਣੇ ਕਿਰਦਾਰ ਤੇ ਗੌਰ ਕਰ ਲੋ। ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਜਨਤੀ ਹੋਏਗਾ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਜਨਤੀਆਂ ਵਾਲੇ ਅਮਾਲ, नेकियां वाले अमाल, दीन इस्लाम ते अमल करना आसान होएगा, ते जेड़ा जहन्नमी होएगा ओदे वास्ते जहन्नमियां वाले अमाल आसान होंगे। सुम्मा कारा मेरे पैगंबर अलैहिस्सलाम ने ये बात बयान करके फिर इन्ना आयतां दी तिलावत की थी। फअम्मा मन आता वत्तका वसद्दका बिल हुस्ना फसनुयस्सिरुहु लिल युसरा व अम्मा मन बखिला वस्तगना वकल्लबा बिल हुस्ना फसनुयस्सिरुहु लिल उसरा। जे नेके जे जनती है नेकी वाला राह आसान है, नेकी वाले अमाल आसान है, ते जे जहन्नमी है ते फिर एदे वास्ते गुनाह दे कम आसान ते नेकियां मुश्किल ने। हुन एदे ते असां जायजा लेना है कि साडा किरदार किन्ना लोगां अंदर शामिल हो रहा है। नेकी दा चाह चढ़दा है, नेकी करके सुकून मिलदा है, नेकी साडी लजीज और मजेदार चीज बन गई है। सहाबा किराम दी कैफियत क्या है, कैसे कैसे मुश्किलात दुनिया दे हवाले नाल आईयां, पर दीन ते अमल करना उन्हां वास्ते आसान तरीन, इतना आसान। गज़वा तबूक दा वाकया कुरान चो पढ़ो सूरह तौबा अंदर अल्लाह ताला ने की ऐलान कीता है कि तबूक दे मौके ते नबी अलैहिस्सलाम को कुछ माड़े गरीब बंदे भी आए। अल्लाह दे नबी जी जिहाद ते जाना चाहते हैं, हालांकि जान तली ते रख के जिहाद करना और इस्लाम दा कलमा बुलंद करना कितना मुश्किल तरीन अमल है, पर उन्हां वास्ते कितना आसान हो गया क्योंकि जनतियां दे राह ते चल चुके सन। नेकियां कर दे, नेकी दी तस्दीक कर दे और तकवा इख्तियार कर दे, अल्लाह दी राह अंदर माल खर्च कर दे। आए अर्ज की थी अल्लाह दे नबी जी सवारियां कोई नहीं, सफर बड़ा दूर दा है, सवारियां दे दियो असी भी सवार होके नाल चले जाइए। सवारियां दी ते पहले ही कैफियत ऐ सी, एक एक ऊंट ते तीन तीन बंदे बारी बारी सवार होके जा रहे हैं। सवारियां ते पहले ही बड़ियां थोड़ियां कि दो बंदे सवार ने, एक हाँक रहा है फिर दूसरा हाँक रहा है, वो सवार हो जाता है। इस अंदाज नाल कोई 700-750 किलोमीटर का सफर करना है, गर्मी की शिद्दत है, फसलां तैयार ने, ये सारा कुछ छड़ छड़ा के सहाबा निकल गए अल्लाह दे दीन दी खातर। किस बात दी दलील है? फसनु यस्सिरुहु लिल युसरा, अल्लाह ने नेकी ते अमल करना आसान कर दिता सी। ते जदों गरीब माड़े आए अल्लाह दे नबी जी सानू भी कोई सवारियां, आप फरमांदे ने मेरे को सवारियां कोई नहीं, मैं सवारियां नहीं दे सकदा। सवारियां दी वजह तो जिहाद अंदर शामिल नहीं हो सके ते सहाबा नू खुशी नहीं हुई, बल्कि कुरान ने नक्शा खिंचिया, वापस मुड़े और उन्हां दियां अखां दे विचों दुख दी वजह तो आंसुआं दियां चढ़ियां जा रही सन कि अल्लाह साडे कोल अज माल हुंदा असी भी जिहाद जैसी नेकी अंदर शामिल हो जांदे। दुख हो रहा कि नेकी दा मौका नहीं मिलिया, दुख हो रहा कि असी नेकी नहीं कर सके सवारियां दी वजह तो, साडे कोल भी माल हुंदा असी भी जिहाद जैसी नेकी कर दे। क्या साडी भी एक कैफियत है जिस दिन जमात गुजर जाए सानू भी दुख होया होए कि अज एक जमात नाल नमाज गुजर गई, साडियां ते 5 दियां 5 नमाज़ां जाया हो जान ते परवाह कोई नहीं। क्या सानू भी कदी दुख लगा है अज कुरान दी आयत दा तर्जमा नहीं पढ़ सके? क्या सानू भी कदी दुख लगा है कि असी कुरान और हदीस ते अज अमल नहीं कर सके? क्या सानू भी कदी दुख लगा है कि फलान नेकी दा मौका सी मैं नेकी नहीं कर सकिया? जे ते दुख लगा है फिर मैं मुबारकबाद पेश करना, ते जे दुख नहीं खुशी हुई है जान छुट्टी नेकी नहीं करनी पई ते फिर अपनी कैफियत दा जायजा लीजिए। जहन्नम दा रास्ता आसान हो गया, ऐसा ना होए जहन्नम दा बालन बन जाइए। फसनु यस्सिरुहु लिल उसरा व मा युगनी अनु मालुहु इज़ा तरद्दा। फरमाया जिस माल ते मान करदे आ दीनदारां नू अखां कढ़दा सी। तुसां नमाजियों की कर लिया, तुसां की कर लिया? तुसीं पहुंचो नमाज पढ़न चले जांदे हो, कदी दुकान बंद कीती फिर दौड़ ला दी, कदी जुमा पढ़न जांदे हो, आ वेखो ना कारोबार हो रहे ने। जुमे दा टाइम है, सड़कां ते रौनक नहीं, जुमे बाजार दे नाम ते जुमे बाजार आबाद नहीं, किन्नू परवाह है जुमे दी? माल कमान दी फिक्र है। जिस माल ते फरमाया मान करदे सो इज़ा तरद्दा, जदों क़यामत वाले दिन कम नहीं होना, जहन्नम दी हलाकत दा जरिया बन जाना है, ते उदों इहदा माल भी कम नहीं होना। माल किवें कम आए? माल ते जाना ही नहीं क़यामत वाले दिन। दुनिया
انہاں دا مال دنیا چ ہی رہ جانا ہے. صحیح البخاری دی حدیث دے الفاظ نے نبی علیہ السلام نے فرمایا لیسا سما درہم ولا دینار. کل قیامت والے دن نہ درہم ہونے نے نہ دینار ہونے نے. مال تے جانا ہی نہیں, مال ایتھے ہی رہ جانا ہے. جدوں مال ہی ایتھے رہ گیا پھر مال نے کام کی آنا ہے. جس مال دی خاطر دین وال نہیں آیا, انہیں نیکی دا راستہ اختیار نہیں کیتا, کیفیت کی ہوئے گی قیامت والے دن. صحیح البخاری اندر روایت موجود ہے, نبی علیہ السلام فرماندے نے ایک کافر نو لے آندا جائے گا, اللہ پوچھے گا او کفر کرنے والے اگر زمین بھر کے اینا سونا تیرے کول ہوئے تے کیا تو فدیہ دے کے اپنے آپ نو جہنم کولو بچانا چاہیں گا؟ فیقول نعم, وہ آکے گا کیوں نہیں اللہ, عذاب ہی بڑا ڈاڈا ہے, جہنم ہی بڑی ڈاڈی ہے. زمین بھری سونے دی ہوئے تے منو علم ہوئے اے دے کے فدیہ میں اپنے آپ نو جہنم تو آزاد کر لواں گا تے میں ضرور دے دیواں. اللہ فرمان گے اج زمین بھری سونے دے برابر دین نو تیار ہے. دنیا اندر تے میں اے دے نالوں بڑا ہی آسان چیز دا مطالبہ کیتا سی, میرے نال شرک نہ کری, میرے نال کفر نہ کری, توحید تو اپنا کے آئی. آسان ترین عمل سی توحید نو اپنانا, سنت عمل کرنا. تو آسان ترین کام چھوڑ کے آج جہنم دا ایندھن بن گیا. کیوں؟ اس واسطے تو مال تے مان کیتا, دنیا اندر مشکل ترین راستے نو اپنا لیا. تیرے واسطے گناہ آسان, نیکیاں مشکل سن, آج او دی وجہ تو جہنم دا ایندھن بن گئے, ہلاک ہو گئے, تباہ ہو گئے. اِنَّا عَلَيْنَا لَلْهُدَىٰ, اللہ فرماندے نے ہدایتہ میرے ذمے نے, تے رب نے ہدایت دا ذمہ پورا کر کے وکھایا, اخیر کر دیتی ہے. رہنمائی اندر کوئی کمی نہیں چھڈی. ہدایت دیاں 5 قسماں نے. پہلی قسم ہدایت بالفطرہ, اللہ نے فطرت اندر ہدایت رکھی ہے. وہ فطرت دی ہدایت قرآن چ ذکر موجود ہے. أَلَمْ نَجْعَل لَّهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ. فرمایا دنیا تے آیا سیں نہیں سیں دس سکدا اپنی ماں نو بھوک لگی ہے, پیاس لگی ہے, تکلیف ہو رہی ہے, ہر لحاظ نہ صرف تینوں رونا ہی ہوندا سی, اے تیری فطرت اندر میں ہدایت رکھ دیتی سی. تو روندا سیں, آواز بھی ایک جیسی سی, پر ماں نو میں ہدایتاں دے کے سمجھا دیتا اینو ہن بھوک لگی ہے یا اینو کوئی تکلیف ہو رہی ہے یا اینو پیاس لگی ہے. فطرت دی ہدایت, اللہ نے فطرت دی ہدایت رکھی. ہدایت فطرت نالوں بڑی ہدایت کی ہے ہدایت بالشعور. دوسری قسم ہے کہ شعور دے نال ہدایت حاصل کرنا. شعور دی ہدایت کی ہے حواس خمسہ دے نال, اکھاں نال ویکھ کے, کناں نال سن کے, ہتھاں نال چھو کے, زبان نال چکھ کے, نک نال سونگ کے, اے 5 حواس خمسہ نے. اے ہدایت بھی شعور ہے, اللہ نے اے بھی ہدایت دیتی ہے. کنیاں چیزاں ایسیاں جہاں انسان ویکھ کے ہدایت حاصل کر لیں, کتنیاں چیزاں ایسیاں جہاں انسان سن کے ہدایت حاصل کر سکتا ہے, کتنیاں چیزاں ایسیاں جو چھو کے پتہ چل جاندیاں نے. اللہ نے اے بھی انتظام کیتا ہے. ہدایت بھی شعور نالو بڑی ہدایت دی قسم ہے ہدایت بالعقل, سمجھ دے ذریعے ہدایت حاصل کرنا. بڑیاں چیزاں نے, بندہ دھوکھا کھا جاندا ہے پر او دی عقل انہوں آندی ہے اے اکھ دا دھوکھا ہی, اے نظر دا دھوکھا ہی, اصل چیز اس طرح ہے. میں مثال دینا, گاڑی تے جا رہے ہو, سواری تے جا رہے ہو, ہن اکھاں کی کہہ رہی نے, سڑک پیچھے نو جا رہی ہے, درخت پیچھے نو جا رہے ہیں, مکان پیچھے نو جا رہے ہیں, پر عقل کی آندی ہے نہ درخت پیچھے جا رہا ہے نہ سڑک پیچھے جا رہی ہے, تیریاں اکھاں نو غلطی لگی ہے, تو ہی اگے جا رہا ہے. ہدایت بالعقل, ہدایت بالشعور نالوں بڑی ہے. تے بہت ساریاں چیزاں جیڑیاں ہدایت دی چوتھی قسم وہ ہدایت بالعقل نالوں بھی بڑی ہے, وہ ہدایت بالوحی ہے. وحی دے ذریعے اللہ نے ہدایت دیتی. کوئی بندہ جنہ مرضی سیانا ہوئے اے دس سکتا ہے موت دے وقت دے کی لمحات میں, جنہ مرضی سیانا ہوئے کوئی دس سکتا ہے قبر اندر کیسی زندگی ہے, جنہ مرضی سیانا ہوئے کوئی دس سکتا ہے مرن تو بعد دی زندگی کیسی ہے. اے ہدایت دی سب تو اعلیٰ قسم ہے. اللہ نے انہوں ہدایت بالوحی قرار دیتا ہے. اللہ نے ساڈے واسطے بھی انتظام کیتا ہے, وحی نازل کیتی, قرآن نازل کیتا, حدیث نازل کیتی, پیغمبر علیہ السلام آئے, ہر لحاظ نال کمی پوری کیتی. اور 5ویں قسم جو ہدایت بالوحی نالوں بڑی ہدایت ہے وہ ہدایت بالاستقامہ ہے, کہ جدوں وحی والی ہدایت آ جائے پھر وہ تے ڈٹ جائے, استقامت اختیار کرے. اللہ فرماندے نے جڑا ہدایت بالاستقامہ اختیار کرن دی کوشش کردا ہے میں انہوں ہدایت بالاستقامہ بھی عطا کر دینا. اللہ تعالیٰ نے رہنمائی اندر کوئی کسر نہیں چھڈی. فرمایا وَإِنَّ لَنَا لَلْآخِرَةَ وَالْأُولَىٰ, ساڈے اختیار چ آخرت بھی دنیا بھی, دنیا دے بھی اسی مالک, آخرت دے بھی اسی مالک ہاں. رہنمائی کر کے اختیار تیرے ذمے میں,
نے آخرت پسند کر لے یا دنیا پسند کر لے. فانذرتکم نارا تلظی, جہنم دی اگ کو ڈرایا گیا, خبردار کیتا گیا. لا یصلاها الا الاشقى, فرمایا او دے اندر بدبخت نہیں جانا ہے. الذی کذب وتولى, جن نے دنیا دی زندگی نو پسند کیتا ہے, جھٹلایا آخرت نو, منہ پھیریا تے دنیا دی زندگی دنیا دی حد تک ہی گزار کے چلا گیا. فرمایا اے بدبخت ہے, انہیں دنیا منگی, دنیا بھی برباد, آخرت بھی, اور حشر بھی برباد. اور دوسرا بندہ وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى, جن نے آخرت کو پسند کیتا, تقوی اختیار کیتا. فرمایا الذی یؤتی مالہ یتزکا, انہیں مال تزکیے واسطے خرچ کیتا, مال بھی پاک, جسم بھی پاک, اور اللہ نے دی برکت دے نال انہیں واسطے نیکیاں دا راہ آسان کیتا. الا ابتغاء وجہ ربہ الاعلی, رب دے چہرے دی تلاش واسطے نکلیا. فرمایا پھر کیفیت کی ہوئے گی, ولا سوف یرضا, ایسا متقی بندہ جنت اندر آئے گا, جنت دا حقدار بناواں گا, اپنی رضا بھی عطا کراں گا, اور اپنے چہرے دا دیدار بھی نصیب کراں گا. اے سورۃ اللیل نے دوواں لحاظ دے نال ساڑیاں اکھاں کھول دتیاں نے. چاہے خوش نصیبیاں والے عمل کر کے خوش نصیب بن کے جنت دے حقدار بن جاؤ, چاہے گناہ تے گناہ کر کے اللہ دیاں نافرمانیاں کر کے جہنمیاں والا راہ اختیار کر کے اپنے آپ نو جہنم دا ایندھن بنا لو. فیصلہ ساڈے ہاتھ اندر ہے. اللہ سانو صحیح فیصلہ کر کے جنتیاں والے اعمال کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.